تسی بھی حضور دی محبت وچ ہی آئے ہو، کوئی بھی اس ٹائم کسی واسطے نہیں بیندا، اے ایمان دی چاشنی ہے جنہیں ہون تک تانوں بٹھایا ہویا۔ اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، اے محبوب اساں تہاڈا ذکر تہاڈی خاطر بڑا بلند کر چھڑیا ہے۔ یا اللہ ذکر کنا کو بلند کیتا ہے؟ اللہ فرماندا ہے جتھوں تک میں خدا دی خدائی ہے اتھوں تک میرے سونے حبیب دی مصطفیٰ ہے۔ اس مقام تے توجہ دیو، یا اللہ صرف ذکر بلند کیتا ہے؟ فرمان نہیں، محبوب دا ذکر بھی بلند کیتا ہے تے محبوب دا جسم بھی بلند کیتا ہے۔ اگر میں تھے معراج مصطفیٰ بیان کراں بڑا طویل موضوع ہو جانا ہے، جڑی بات میں تساں نیک لوکاں دے ذہن نشین کرنا چاہنا اوہی ہے وَرَفَعْنَا لَكَ ذکرک۔ سارے قرآن پڑھو ذرا محبت نال، وَرَفَعْنَا لَكَ۔ ایک گل یاد رکھو، ہر بندے دی زبان تے قرآن نہیں چڑھدا، قرآن صرف او دی زبان تے چڑھدا ہے جی زبان نو اللہ پسند فرما لیتا ہے۔ تو پڑھو میرے نال قرآن ذرا وَرَفَعْنَا لَكَ ذکرک۔ یہ قرآن دے الفاظ میری تقریر دی جان نے اسا سارے دی بخشی دا سامان ہے، میرا ایمان ہے۔ جن نے قرآن سمجھ لیا انہیں ساری کائنات سمجھ لی، چونکہ ہر چیز تا علم قرآن دے اندر ہے، جغرافی دا علم قرآن دے اندر، ریاضی دا علم قرآن دے اندر، سائنس دا علم قرآن دے اندر، ٹیکنالوجی دا علم قرآن دے اندر، زمینہ دا ذکر قرآن دے اندر، آسمانہ دا ذکر قرآن دے اندر، مشرق دا ذکر قرآن دے اندر، مغرب دا ذکر قرآن دے اندر، شمال و جنوب دا ذکر قرآن دے اندر، معرفت دی باتاں قرآن دے اندر، تصوف دا ذکر قرآن دے اندر، چاند دا ذکر قرآن دے اندر، ستارے دا ذکر قرآن دے اندر، سورج دا ذکر قرآن دے اندر، اگرات دن دا ذکر قرآن دے اندر، رات دا ذکر قرآن دے اندر، روشنی دا ذکر قرآن دے اندر، اندھیرے دا ذکر قرآن دے اندر، دریاواں دا ذکر قرآن دے اندر، سمندر دا ذکر قرآن دے اندر، طغیانیاں دا ذکر قرآن دے اندر، لہراں دا ذکر قرآن دے اندر، موجاں دا ذکر قرآن دے اندر، حضرات جہنم دے انگاریاں دیا گلاں قرآن دے اندر، جنت دے نظارے قرآن دے اندر، حضرات نبیاں دا ذکر قرآن دے اندر، صدیقاں دا ذکر قرآن دے اندر، شہیداں دا ذکر قرآن دے اندر، ولیاں دا ذکر قرآن دے اندر، ماں تے باپ دا ذکر قرآن دے اندر، احترام دا ذکر قرآن دے اندر، انسان دی پیدائش دا تذکرہ دا ذکر قرآن دے اندر، ضابطہ حیات زندگی گزارن دا طریقہ تے سلیقہ قرآن دے اندر، موت دا ذکر قرآن دے اندر، قبر دا ذکر قرآن دے اندر، قیامت دا ذکر قرآن دے اندر، محشر دا ذکر قرآن دے اندر، حضرات مکے دی باتاں قرآن دے اندر، مدینے دے جلوے قرآن دے اندر، ہر چیز دا علم قرآن دے اندر ہے۔ قرآن سارے دا سارا میرے مصطفیٰ دیا قدامہ بن کے نازل ہویا ہے۔ میری سرکار صحابہ نو خطاب کرن تو ذکر قرآن دے اندر، حضور غلامہ دی تربیت فرمان تو ذکر قرآن دے اندر، حضور صحابہ نو جہاد واسطے بلاد تو ذکر قرآن دے اندر، حضور صحابہ دی جہاد دے حوالے نال تربیت فرمان تو ذکر قرآن دے اندر، حضور میدان جہاد دے اندر ذکر قرآن دے اندر، حضور بدر دے اندر ذکر قرآن دے اندر، حضور خندق دے اندر ذکر قرآن دے اندر، حضور احد دے اندر ذکر قرآن دے اندر، حضور مکہ دے اندر ذکر قرآن دے اندر، حضور مدینے دے اندر ذکر قرآن دے اندر، حضور پہاڑ دے اوتے ذکر قرآن دے اندر، حضور غار دے اندر ذکر قرآن دے اندر، حضور قیام دے اندر ذکر قرآن دے اندر، حضور رکوع دے اندر ذکر قرآن دے اندر، حضور سجود دے اندر ذکر قرآن دے اندر، حضرات میرے نبی دے ید اللہ دے گورے گورے ہاتھ تو ذکر قرآن دے اندر، علم نشرح دا سینہ تو ذکر قرآن دے اندر، حامیم دے کنڈل تو ذکر قرآن دے اندر، یاسین دا سینہ تو ذکر قرآن دے اندر، والامرو کا دی جان تو ذکر قرآن دے اندر، وما ینطق عن الہوا دی پہچان تو ذکر قرآن دے اندر، یاسین دے خوبصورت انسان تو ذکر قرآن دے اندر، میرا نبی اپنی زلفاں نو تیل لگائے تو ذکر قرآن دے اندر، حضور
حضور زلفاں نو چہرے تے لیان تے ذکر قرآن دے اندر حضور چہرے تو زلفاں ہٹان تے ذکر قرآن دے اندر میرا نبی چادر لے کے بستر تے آرام فرمائے تے ذکر قرآن دے اندر حضور چادر اتارن تے ذکر قرآن دے اندر معراج دی شب میرے نبی لامکادیاں بلندیاں تے جان تے ذکر قرآن دے اندر سارے نبیوں تو بعد حضور بشریت لبادہ اوڑھ کے شراپہ نور بن گئے اس کائنات وچ تشریف لیان دی اللہ ذکر قرآن دے اندر بیان فرمایا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت حضرت علامہ مولانا عبدالحمید چیچی صاحب اس پاک پاکیزہ قرآن وچوں اللہ تے افضل کتاب وچوں کتاب شفا کتاب مبین کتاب لا ریب وچوں جڑی بات میں تساں نیک لوکاں دے ذہن نشین کرنا چاہنا اللہ فرماندا ہے ورفعنا لک ذکرک سارے قرآن پڑھو ورفعنا لک ذکرک اے محبوب اساں تہاڈا ذکر تہاڈی خاطر بڑا بلند کر دیتا ہے تسی سارے عزت دار لوگ ہو قرآن کریم دا مطالعہ کرو علماء میرے نالوں ساری بہتر بیان کر دے قرآن پاک دے اندر اللہ تعالیٰ نے انبیاء دے ذکر دیاں باتاں بیان فرمائیاں نے اللہ فرماتا ہے وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا اے قرآن پڑھنے والے حضرت ابراہیم علیہ السلام دا ذکر کر چونکہ ابراہیم میرا نبی ہے صدیق ہے تے سچا ہے وَذْكُرْ فِي الْكِتَابِ إِدْرِيسَ اے قرآن پڑھنے والے حضرت ادریس دا ذکر بھی کر تسی پورا قرآن پڑھ لو رب نے کسے جگہ تے ایک گل نہیں کی تھی وَذْكُرْ فِي الْكِتَابِ محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کیا قرآن پڑھنے والے تو حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا ذکر کر یا حضرت احمد دا ذکر کر نا رب فرمایا کائنات آلیو آدم دا ذکر تسی کرو نوح دا ذکر تسی کرو شیس دا ذکر تسی کرو ابراہیم دا ذکر تسی کرو اسماعیل دا ذکر تسی کرو موسیٰ دا ذکر تسی کرو ادریس دا ذکر تسی کرو عیسیٰ دا ذکر تسی کرو کائنات آلیو نبیہ دا ذکر تسی کرو تو رہی گل آمینہ دے لال دی وارفعنا لاکا ذکرک او دا ذکر میں بڑا بلند فرما چھڑیا ایک دفعہ پھر رکھو اے بیٹا گوڑے تھلے کر لو زانو کو بیٹھو محفل دا ادب علماء دا ادب سرکار دے ذکر دا ادب حضرات توجہ اللہ نے یہ بھی نہیں آکھیا کملی والیا تیری ولادت با سعادت ہوئے گی اس تو بعد کو بچہ پیدا ہوئے گا وہ مسجد وچ جائے گا پھر تیرے تے نازل ہونے والی کتاب قرآن دا ناظرہ پڑھے گا پھر حفظ کرے گا پھر ترجمہ پڑھے گا پھر کتاباں پڑھے گا پھر مولوی بنے گا پھر مفتی بنے گا پھر مفکر بنے گا پھر محدث بنے گا پھر پیر بنے گا پھر خطیب بنے گا پھر منبر تے بیٹھ کے تیرا ذکر تے تیری شانہ بیان کرے گا فرمایا نہیں کملی والیا تیرا ذکر کسے حافظ دا محتاج نہیں تیرا ذکر کسے قاری دا محتاج نہیں ایک قرآن پاک ایتھے اوتے لے ایتھے اوتے رکھو تھلے نہیں اوتھے نہیں اے جو کہ ساڈے سارے نال افضل قرآن پاک نے ادا جنہ ادب کرو نہ تھوڑا ہیں لیاؤ ایتھے اوتے لیاؤ ماشاءاللہ سبحان اللہ نعرہ تکبیر تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت عظمت و شان مصطفیٰ عظمت قرآن عظمت صاحب قرآن سبحان اللہ ایتھے رکھ سکتے سبحان اللہ کیا بات ہے ایک دفعہ محبت نہ سبحان اللہ ٹیل مار کے ایک دفعہ ایڈا کو اچھا آکھو جڑے بندے ایتھے بیٹھے نے انہاں سارے آندے زبان چو ایڈا اچھا سبحان اللہ نکلے کہ جدو جا کے سوئیے اکھ لگے تے دیدار مصطفیٰ نصیب ہو جائے حضرات توجہ ہوئے اللہ نے اے نہیں آکھیا پھر مولوی بنے مفتی بنے مفکر بنے محدث بنے ممبر تبوے تے تیرا ذکر بیان کرے فرمایا نہیں کملی والیا تیرا ذکر کسی حافظ دا محتاج نہیں کسی قاری دا محتاج نہیں کسی نعت خان دا محتاج نہیں کسی مفتی دا محتاج نہیں کسی محدث دا محتاج نہیں کسی خطیب نقیب دا محتاج نہیں تیرا ذکر کسی امیر دا محتاج نہیں کسی پیر دا محتاج نہیں کسی غریب دا محتاج نہیں سونیا جیڑا تیرا ذکر کرے گا
دی بخشیدہ سامان بنے گا، کوئی کرے یا نہ کرے وارا فانا لاکا ذکر اساں تیرا ذکر بڑا بلند کر چھڑیا۔ اس وقت فراس کے بغیر تو نے میرے مصطفیٰ کریم کے خاکے بنا کر گستاخی کی جو علامت کھڑی کی ہے، اور فراس کے صدر نے جو ان کی حمایت کی ہے، دنیا کے سارے کتے جمع ہو کر گستاخی پہ اتر جائیں، میرے مصطفیٰ کی شانیں گھٹا نہیں سکتے، اس لیے کہ رب نے اپنے نبی سے وعدہ کر لیا ہے ہمارا فانا لاکا محبوب، ہم نے آپ کا ذکر آپ کی خاطر بڑا بلند کر دیا ہے۔ اور اس وقت پاکستان میں حکمرانوں نے علماء کی طرف تمام محکمہ پولیس کا رخ کرا دیا ہے، پورے پاکستان میں اس وقت گرفتاریاں جاری ہیں اور علماء کو گرفتار کیا جا رہا ہے۔ یہ تمہاری گرفتاریاں ہمارے مشن کو روک نہیں سکتی، ہمارا مطالبہ جو ہے وہ بالکل بجا ہے۔ جس ملک کے لوگ گستاخی کریں ان کے سفیر پاکستان میں نہیں رہنے چاہیے، اور ہمارے سفیر فرانس میں نہیں رہنے چاہیے۔ ان سفیروں کو پاؤں کی جوتی سے ٹھٹا لگا کر نکالو، جا کے فرانس میں بیٹھے، ہمارے سفیر واپس بلاؤ اور یہ سفارت خانہ بند کر لو۔ ہمیں ایسے گستاخوں کے سفیر نہیں چاہیے، ہمیں تو صرف وہ سفیر چاہیے جن کے ہاں میرے مصطفیٰ کی عزت کو سمجھا جاتا ہے، مقام کو سمجھا جاتا ہے، شان کو سمجھا جاتا ہے۔ جو حضور کی عزت نہیں کرتا ہم اس کی عزت نہیں کرتے، جو حضور کی عزت نہیں کرتا ہم اس کی عزت تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ۔ اور جتنی فرانس کی مصنوعات ہیں آپ ان سے چھٹکارا حاصل کریں، کوئی فرانس کی مصنوعات حاصل نہ کریں، اور بالخصوص ٹوٹل پمپ سے نہ پیٹرول ڈلوائیں نہ ڈیزل ڈلوائیں نہ ادھر سے موبلائل خریدیں۔ یہ ٹوٹل پمپ جو ہے یہ فرانس کی مصنوعات میں شامل ہے، دیگر فرانس کی مصنوعات کو چھوڑ کر ان کو بتائیں او کتو میرے نبی پر بھونکنے والوں، ہمیں تمہاری ضرورت نہیں، نہ تمہارے ڈالر چاہیے نہ تمہارے پالتو کتوں کے ریال چاہیے، ہمیں ایمان کے لیے آمینہ کا لال چاہیے۔ زندہ حضرت علامہ شیخ الحدیث علامہ خادم حسین رضوی نے جو اعلان کیا ہے مارچ کا، ہم نے تو آج اعلان کر دیا سپریم علماء کونسل نے حمایت کا، پورے پاکستان کے علماء نے حمایت کا اعلان کر کے کہا ہے ہماری جانیں بھی جاتی ہیں تو جائے، لیکن اس مطالبے سے ہم پیچھے نہیں آئیں گے۔ ان سفیروں کو ملک بدل کیا جائے۔ آپ بھی یہ چاہتے ہیں ایتھے ہاتھ رکھ کے اپنا مطالبہ میں ظاہر کراؤ، تسی بھی چاہتے ہو فرانس دے سفیر ایتھے نس جان، ملک بدر کیتے جان، گستاخاں نوں کڈیا جائے، اپنے سفیر واپس بلائے جان، اے سفارت خانہ بند کیتا جائے، فرانس دی مصنوعات ختم کیتی جائے، ایدا مکمل بائیکاٹ کیتا جائے۔ یہود و نصارہ پوری دنیا دے جمع ہو کے شانہ کٹانا چاہتے کٹ دیاں نہیں، کیوں؟ رب نے وعدہ کیتا ہے ورفعنا لک ذکرک۔ انہیں ایک اور مقام تو میں قرآن پڑھن لگا، توجہ دیا رب عالم نے قرآن کریم میں ارشاد فرمایا ہے ایک کملی والی ایک ویلا آئے گا، یا اللہ کیڑا ویلا کائنات علیو شدائیاں سپارا رب رحمان قرآن نے اعلان فرما رہی ہے کل من علیہا فان ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام۔ اللہ
فرماتا ہے کملی والیا ایک ویل آئے گا ہر چیز فنا ہو جائے گی انسان ختم ہو جان گے جمادات ختم ہو جان گے حیوانات ختم ہو جان گے چرند تے پرند ختم ہو جان گے اے سونیا منو اللہ کہنے والا کوئی نہ ہوئے گا مالک بنن والا کوئی نہ ہوئے گا رازق بنن والا کوئی نہ ہوئے گا روح کی اثر بلان والا کوئی نہ ہوئے گا اے محبوبہ او تو کوئی بھی نہیں ہوئے گا ایک تیرا مالک بن ہوئے گا او تو بھی میں تیری ذات دا ذکر کردہ ہوا گا کیونکہ اسا اعلان کیتے ورفعنا لکا ذکر زندہ کائنات علیو آج توڑے پنڈ فتووال شریف دے اندر حضور دے ذکر دی محفل سجی ہوئی ہے حافظ نویس صاحب عدنان صاحب دیگر رفاقہ انتظامیہ دے لوگ پورے پنڈ نے مل کے حضور دے ملاد دا جشن کر گئے ذکر مصطفیٰ دی محفل سجا لئی علماء تشریف رکھ دینے سب میرے تو افضل نے کائنات علیو ان علماء دے قدمہ چ بیٹھ کے مرد کر رہے ہیں اے لوگوں اللہ اس محفل قبول فرمائے لیکن یہ تو مراد ہے نہیں کہ آج نبی کریم دا ذکر شروع ہویا ہے نہیں حضور دا ذکر کوئی ایک دن دی ایجاد نہیں حضور دا ذکر کوئی ایک مہینے دی ایجاد نہیں حضور دا ذکر کوئی ایک سال دی ایجاد نہیں کائنات علیو اے مبارک ذکر اللہ اکبر کبیرہ کوئی 50 سالہ دی ایجاد نہیں ایک صدی تو جاری نہیں ہویا کائنات علیو اے کوئی 2-4 صدیہ تو جاری نہیں ہویا اے ذکر کائنات علیو کوئی 5-10 صدیہ تو جاری نہیں ہویا کوئی 1400 سال تو جاری نہیں ہویا اے ذکر کی تو جاری ہے جدو زمین نہیں سی آسمان نہیں سی چاند سورج ستارے نہیں سن پہاڑ بلندیاں چوٹیاں نہیں سن دریا سمندر تلیاں نہیں بندے بشر چرے سے پرند ہوڑانے غلمان نبی رسول پیغمبر نہیں سن حضور دا ذکر ادھو بھی جاری سی میں قرآن نہیں پڑھاں گا لیکن سنو تاتا ساتھ نگری چرین اللہ صوفی تائبنات خواہ آدم چشتی بڑی پیاری بڑی بڑھ گئی ہے انہیں آکھی ہے ذکر نبی دیوشی گلے دا جنو کون مکانی یہ نہیں اسی نہ چند نہ سورج نہ تارے اور دو زمین آسمانی یہ نہیں اسی کائنات علیو اے مبارک ذکر رب عالم نے سب تو پہلا اجتماعی طور پر ذکر بیان کیتا ہے عالم ارواح کے اندر ذکر اس تو پہلا بھی موجود سی اجتماعی طور پر ذکر عالم ارواح چھویا اللہ نے انبیاء دی ارواح نو جمع کر لیا فرمایا او نبیاں دیاں روحو اج میرے نال وعدہ کر لو اے مولا کیڑی گل دا وعدہ کر رہے فرمایا جو میں تمہیں شانہ دے کے گلا رسالتہ دے کے گلا مقام دے کے گلا عشتہ دے کے گلا بلندیاں درجات کتابہ دے صحیفے دے کے گلا جدو تواڈیاں شانہ دے ڈنکے بجدے ہون ہر طرف تھوڑا چرچا عام ہو جائے اودو تواڈے وچ میرا شانہ والا رسول آ جائے شان سے نبی جیلی نفسیر میں چلے جاؤ اللہ کیا جو میرا حبیب آ جائے اور تو اپنے کلمے بند کر کے میرے یار کا ذکر کرنا شروع کر دیا جائے نعرہ تکبیر
نعرہ رسالت، نعرہ رسالت، عظمت و شان مصطفیٰ، جود و نوال مصطفیٰ، نعرہ حیدری، علماء اہل سنت۔ اللہ فرمایا جدو تواڈے وچ میرا حبیب آ آخری رسول آ جائے اپنے کلمے بند کر دیا جے تے میرے یار دا ذکر کرنا شروع کر دیا، پھر کی ہویا؟ نبیاں نے وعدہ تے کر لیا، اقرار ہو گیا۔ اوے اللہ دا واسطہ تسی دو علماء کرام اتنے سونے چہرے تین ایتھے میرے کول بندے ہیں بچے تواڈے حضرات توجہ دیا جائے کل نبیاں اقرار کر لیا، علماء میرے نالوں بہتر بیان کر دے نہیں۔ اللہ دا قرآن اعلان کر رہی ہے وَإِذَا أَخَذَ اللَّهُ، میں قرآن پڑھیا ہے، او قرآن ہے جڑا مرن تو بعد پتہ نہیں پتر نے پڑھ کے توڑنا کہ نہیں توڑنا، اولاد نے پڑھ کے توڑنا کہ نہیں توڑنا، بیوی نے مگروں قرآن پڑھنا کہ نہیں پڑھنا، رشتہ دارہ ہاتھ چوکے دعا منگنی ہے کہ نہیں منگنی۔ او لوگوں آج قرآن دے نال یاری لالا، ادھر قبر بند ہو جائے گی، ادھر قرآن جڑے وہ قبر دے وچ آپ ہی آ جائے گا۔ قرآن بڑا بابفا ہے، کائنات لیو قرآن نال یاری لالو۔ سنو ذرا اللہ دا قرآن اعلان کر رہی ہے وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ، اللہ نے نبیہ کو وعدہ لے لیا، کل نبیہ اقرار، عالم ارواح نبیہ دیا روحان اقرار کر لیا۔ پھر کی ہویا؟ آدم علیہ السلام آئے تو میرے تے تواڈے نبی دا ذکر کر دے رہے، نوح علیہ السلام آئے میرے تے تواڈے نبی دا ذکر کر دے رہے، شیش علیہ السلام آئے میرے تے تواڈے نبی دا ذکر کر دے رہے، ابراہیم خلیل اللہ جد الانبیاء آئے میرے تے تواڈے نبی دا ذکر کر دے رہے۔ اللہ حضرت عظیم البرکت شاہ امام احمد رضا بریلوی آپ نے کمال کی ترجمانی کی تھی، اپنی حاضری اس انداز میں لگوائی، آپ نے خوب آکھی ہے ملک کون میں انبی یا تاجدار، ملک کون میں انبی یا تاجدار، ملک کون میں انبیاء تاجدار، تاجداروں کا ہمارا نبی سب سے اعلیٰ، ہمارا نبی، سارے جوان پڑھو سب سے اعلیٰ، ہمارا نبی سب سے اعلیٰ، اعلیٰ ہمارا۔ جنہیں بزرگ بیٹھے نے اچھی پڑھن درمیان نہ پڑھن موچ پڑھن، انہاں نو کھلی چھوٹ جویں مرضی پڑھن، کیونکہ میرا نظریہ ہے جتے سکول تے کالج دیاں ڈگریاں کم نہیں کر دیاں اوتھے بزرگاں دیاں دعاواں کم دے جاندیاں نے۔ انہاں بابیاں چاچا کولوں تے میں دعا لین آیا، نوجوان ذرا اچھی بولو، بزرگ اپنی مرضی نال پڑھن، نوجوانوں لب کھولو، زندگی دے چند لمحات نے، پھر پتہ نہیں اگلے سال تسی اس پنڈ وچ رہو کہ نہ رہو، میں زندہ رہواں کہ نہ رہواں، رہ سکا کہ نہ، او دی مرضی ہے۔ کم از کم اج سرکار دا ذکر دل مار کے کر لئیے، قبر حشر دیاں منزلاں پار ہو جان گیاں۔ نوجوان اچھی بولو، بزرگ اپنی مرضی تے محبت وچ بولو، ہر جوان اچھا بول کے آکھو کہ مائک صرف میرا چلاؤ تاکہ سور ترنمے کی رہے، آکھو سب سے اعلیٰ، اعلیٰ۔ تھوڑا جا اور اچھا جوان میرے قریب قریب بہن والے بھی، میرے سامنے بہن والے بھی تھوڑا جا اچھا بولے، لطف آئے گا۔ سب سے اعلیٰ، لب نہیں ہلانے، خالی منہ نہیں ہلانا، سینے کا زور بھی لانا، سب سے اعلیٰ، اعلیٰ ہمارا نبی سب سے بالا، اعلیٰ ہمارا نبی سب سے بالا، اعلیٰ ہمارا
سرور کہوں کہ مالک مولا کہوں تجھے عدنان صاحب یہ تواڈی وجہ تے پڑھن لگا تاکہ تسی بھی سخاوت میں اتر جاؤ سرور کہوں کہ مالک مولا کہوں تجھے باغ خلیل کا گل زیبا کہوں تجھے صرف نعت خانہ بھی سخاوت ہی نہیں ہونی چاہیے مولویاں نے بڑے لی کام جے ادھر سخاوت کا دھیان کرے آجے نہیں تو مولوی پیچھے اتریا کام بڑا خراب ہو جانے سرور کہوں کہ مالک مولا کہوں تجھے باغ خلیل کا گل زیبا کہوں تجھے خالق کا بندہ خلق کا مولا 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 کہوں تجھے آخر رضا نے ختم شغل اس پہ کر دیا سب سے اعلیٰ ہمارا نبی سب سے اعلیٰ اور گونج والی آواز پیدا ہو جائے میں نوجوانوں یہ تو نہیں آکیا ہاتھ چکو انہاں دی اپنی محبت عشق مصطفیٰ وچ ہاتھ چکے نے عشق مصطفیٰ وچ بازو لہرائے نے میری ڈیمانڈ صرف آواز کٹو لیکن جو بندے اپنی مرضی نال نعت مصطفیٰ پڑھ دیا ہاتھ چک لین ادو سانو یقین ہو جاتا ہے اے پل پہ نہیں بول دے اندرو حسین نے نانے دا کتا ہویا ایمان پہ آپ بول جائے آنکھوں سب سے اعلیٰ بھی سب سے بالا میں اللہ حضرت گولڑوی دے دردہ کتاب دے غلاما میں دعا کرنا یا اللہ جڑا تیرے نبی دی نات اچھی پڑے انہوں مرن تو پہلا حضور دا دیدار میرے سمیت نصیب فرما دئی سب سے اعلیٰ بھی سب سے بالا ہمارا نبی سب سے بالا ہمارا میرے پیر اللہ حضرت گولڑوی سیدنا پیر مہر علی شاہ رحمت الرحمان نے بڑے کمال دی ترجمانی کی تھی حضور دا حسن و جمال تک تک کہ میرے پیر نے آکھیا اللہ اکبر کبھی میرے پیر نے خوب آکھیا مکھ چند بدر شاہ شانی ہے مکھ چمک دی لاٹ نورانی ہے کالی زلف تے اکھ مستانی ہے مخمور اکھی ہنمت بڑیاں اس صورت میں جانا کھا جانے جگانا کھا سچی آکھا پر رب دی میں شان آکھا جس شان تو شانہ سب بڑیاں سبحان اللہ ما اجمل کا ما احسن کا ما اکمل کا کتے مہر علی کتے تیری شرح کتے مہر علی کتے تیری شرح کتے مہر علی کتے تیری شرح ایتھے مولوی 1.5 سال میں 1.5 گٹھ داڑھی رکھ لینا ایڈی لمبی داڑھی رکھ دیا نبی میرے ورگا میں نبی ورگا نبی بشر میں بشر نبی کھانا میں کھانا نبی پیندا میں پینا نبی سوندا میں سونا نبی جاگدا میں جاگنا نبی میرے ورگا میں نبی ورگا نبی انسان میں انسان مولوی آندا نبی میرے ورگا میں نبی ورگا میں آکھیا اے ملا جی تسی تے اپنے ابو ورگے نہیں ہو سکتے تسی میرے محمد ورگے کیویں ہو سکتے ہو اے ملا ایتھے جنہاں نے کبھی تہجد بھی نہیں چھٹی او کہہ گئے نے کتے مہر علی کتے تیری سنا کتے مہر علی کتے تیری سنا کتے مہر علی کتے تیری سنا مشتاق اکھی کتے جا یہاں سب سے اعلیٰ ہمارا نبی سب سے اعلیٰ ہمارا زور لاؤ زور نہیں آیا ہے حضرات جڑے نوجوان 3 گھنٹے دا پیکج لا کے سارا دن گلاں کرن اور نبی دے ذکر وچ کیویں زور لان زور دیو دے کول لگن ہے
جن اندر پیکج ایمان دا رکھیا ہویا ہے سب سے اعلیٰ ہو اعلیٰ ہمارا نبی سب سے اعلیٰ لطف آ گیا مینوں ہن انج پیا لگدا ہے اے تسی نہیں پہ بول دے اندروں پاک حسین دے نانے دا عشق پیا بولدا ہے سب سے اعلیٰ ہو اعلیٰ سب سے بالا ہو اعلیٰ تقریر کرن میں آیا حافظ نویس صاحب محترم عدنان صاحب دیگر نے جو کمیٹی دے افراد جتنے بھی انجمن دے لوگ نے انہاں مینوں بلایا چشتی صاحب واز کر جاؤ علماء بیٹھے میں واز کر رہا تسی واز سن رہے ہو تے میں تانوں آنا تسی بھی زور لا کے پڑھو پتہ کیوں پیا کہنا او دی ایک وجہ ہے بہت بڑی حکمت ہے ایک دن میں بھی مرنا ہے تساں بھی مرنا ہے قبر چ جانا ہے قبر وچ تین سوال ہونے نے پہلا سوال ہونا ہے دس تیرا رب کون ہے جواب نہ آیا تے خیر صلی پہلا سوال ہونا دس تیرا رب کون ہے جواب نہ آیا تے خیر صلی دوسرا سوال ہونا دس تیرا پیر کیڑا ہے جواب نہ آیا تے خیر صلی اگوں تیسرے سوال تو پہلا دیدار مصطفیٰ کرایا جانا ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری عظمت و شان مصطفیٰ عظمت و غلام مصطفیٰ تیسرے سوال تو پہلا حضور پاک دا دیدار کرایا جانا کوئی مومن فوت ہو جائے نا مومن حضرات فلاں بندہ فوت ہو گیا رشتہ دار بلادری قبیلہ کٹھے ہو جاتے ہیں ہم نے چلو بھائی دے غسل دی تیاری کر لو اور جا تو لٹھا لائے تو لٹھا لے چمکدار سفید کڑ کڑ کردہ ہو گیا غسل کرا دیتا گیا لٹھا پہنا دیتا گیا میں پوچھا بڑی تیاری کرائی دے انہوں نوایا جے بڑا تیار کیتا جے سفید لٹھا پوا لیا جے کڑ کڑ کر رہی ہے چمک مار رہا لٹھا ایڈی تیاری ایڈا مر گیا ہے انہوں ایڈا چٹا کپڑا کیوں پوان دے پہ انہوں غسل کیوں پہ چشتی صاحب تو انہوں نہیں پتا اے پتا جی آج کتھے چلی ہے میں یا کیا کتھے چلی ہے ہم نے جو حضور دا دیدار کرن چلیا ہے اسی تائیں تے موت کو ڈر دے نہیں ڈر جائے جو اجل سے کوئی اور ہوں گے ہم نہ ہوں گے اسی کیوں ڈریے سانو تے حضور دا دیدار ہونا ہے اے محفل کرنا کی مقصد ہے سونیا کو کڑی قبول کر لے دیدار کرا دے دیدار کرا دے سونیا تیری یاد چ بیٹھے ہاں تیرے انتظار چاہ ہیں اسی تے بس حضور دی آل اولاد غلام بن کے مانگت نا مانگت نبی دی آل دے ہیں اسی طرزہ پہ کرنے ہیں تو انہوں توڑے بچیاں دا واسطہ دے کدلے ساڑی غلامی قبول کر لو دیدار کرا دے اصحاب رسول دا واسطہ خلفائے راشدین دا واسطہ ہیں قبر تیسرا سوال پہلا دیدار ہونا ہے تو پھر سوال ہونا تھک گئے ہو چھڑ دیاں کوئی ایڈی کالی نہیں میں کل پھر 3 واز کرنے ہیں تو جب تسی محبت نہ بولو تو میں تم تھوڑا جا ہور سنا دیا تیسرا سوال بعد میں چھوڑا پہلا دیدار پوچھیا جان ہے ما کنت تقول فی حقی حاضر رجل اے جڑی شخصیت پہ آوین ہے علماء میرے نالوں بہتر بیان کر دینے پوچھیا جان ہے اے جڑی شخصیت دینوں دیدار کرایا جا رہی ہے اے ناتے پارے دنیا دے کی آندہ ہونا سے اسا تک کے اے کوئی جواب دینا ہے سب سے اعلیٰ ہو اعلیٰ سب سے بالا ہو اعلیٰ نبی سب سے بالا ہو اعلیٰ ہمارا یوں تو سارے نبی مختلف ہے مگر یوں تو سارے نبی یوں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء
نبی سب سے بالا ہو آلہ سارے نبی میرے تے تواڈے نبی پاک دا ذکر کر دے رہے حضرت موسیٰ آئے ہو ذکر کر عیسیٰ علیہ السلام آئے ذکر کر دے بلکہ انبیاء دی گل نو ایتھے سمیٹا اس تو اگے پھر میں تانوں کچھ اور عرض کراں عیسیٰ علیہ السلام آئے نا 3 سال اللہ دی حمداں بیان کیتیاں امت نو تبلیغ کیتی آکھیا من بعد اسمہ احمد میرے تو بعد ایک نبی آئے گا جدا نام احمد ہوئے گا تواڈے وچوں جڑا اونوں پا لوے ساڈے کلمے چھڈ کے احمد دا کلمہ پڑھ لیا ازے میرے نبی نہیں آئے تے ذکر جاری ایتھے ملا ملوانے ایڈی لمبی داڑھی رکھ بسترے چوک کے پنڈ صحیح گل نہیں جی جشن نہ مناؤ میلاد نہ کرو میں کیوں حرام بدعت میں کیوں کہندا ویکھو جی نبی نو گزرے 1400 سال ہو گئے نے 1400 سال پہلا آئے ٹر بھی گئے تسی اج بھی جشن مناندے جویں حضور ہر سال پیدا ہوندے نے میں کہیا بوتھا چنگا نہ ہوے منہوں گل چنگی کر دینی چاہیے میں کہا مولوی جی 1400 سال پہلا حضور آئے سن حضرت آمنہ دی آنگن تو میں کہا تسی دسو اسلامی اے میری گل نہ بھول ایک میں جڑا قرآن پڑھیا وہ نہیں بھولنا شعر سارے پڑھ جو کوئی گل نہیں ایک قرآن نہیں بھولنا ایک اے گل جڑی میں ہون کرن لگا نا اے پلے بن لیا میں کہا مولوی جی اسلامی سال دے مہینے کنے نے آندا 12 تو میں کہا وچ کو روزہ دا مہینہ ہے آندا رمضان شریف میں کہا تجھ کو خاص رات ہے آندا لیلۃ القدر تو میں کہا لیلۃ القدر دی رات نو کی ہویا سی تے تسی کی کردے ہو آندا اس رات نو اللہ دا قرآن نازل ہویا ہے اسی جشن کرنے ہیں میں کہا کدا آندا قرآن دے نازل ہون دا جشن نزول قرآن میں کہا مولوی جی ہر سال آندا ہر سال اسی جشن کرنے ہیں جشن نزول میں کہا مولوی جی ہن وی ہر سال قرآن نازل ہوندا ہے آندا نہیں قرآن دے تو 1400 سال پہلا نبی تے نازل ہویا ہے میں کہا ہن تے نازل نہیں نہ ہوندا آندا نہیں تے میں کہا 1400 سال بعد جشن نزول قرآن منانا جائز ہے تے جی دے اوتے قرآن نازل ہویا ہے اس محمد دا میلاد منانا جائز ہے ماسٹر فاقہ صاحب تسی تے ٹیچر ہو ماشاءاللہ پروفیسر دی سیٹ تے ہو طلباء نو سمجھاندے ہو ہیں ہن گل علم دی ہے ہن دلیل ہے میں کہتا سے مولوی صاحب تسی قرآن پڑھے ہو ہم سارا قرآن پڑھے ہیں سارا قرآن میں کہتا تھوڑا جا سونا لوا آندا میں نو بسترہ تھلے لا لیں دے مت وجی بسترے چک تو انہوں مبارک ہوئے نہ چکنا پہنتا ہے میں آیا تو اڑے پینڈ کو بسترہ نال لے اندر ایڈی سونی گڑی منو اللہ دیتی ہے میلاد دا صدقہ زہرہ پاک دے پتران دا صدقہ انہاں دے قدمہ دی توڑ دا صدقہ گڑیاں نہیں کوٹھیاں نہیں بنگلے نہیں موجہ لوا دیتیاں نے زہرہ دے بالا خلفائے راشدین دا صدقہ جتے گئے ہیں لوکا نواں بسترہ کٹ کے بی بی اپنے بندن میں نہیں وہ کٹ کے دیں دی جڑے ساڑھے لی کٹ کے بھی جاندہ نہیں دین دے عالم آئے علماء آئے نے نبی دے دین دے چوکیدار آئے نے اے لے جو اپنے ہسبینڈ نو آندی ہے شوہر نو آندی ہے اے بسترہ بچھا کے دیو حضور دے عاشق آئے دین بیان کرن آلے انہاں نو پتہ ہے سانو کسے بچھا کے نہیں دینا چونکہ انہاں دی نیت کھوٹی ایک کروں لے کے ٹور دے کروں لے کے ٹور دے پنڈ پنڈ پھر دے اندروں نیت کھوٹی اتو تون موٹی ٹینڈ تے استرا موڑے تے بسترا جنوں لبے جہنم دے پہلے دروازے تے پہنچا دے خدا دی قسم چکے آنا میرے کو کتاباں پہیاں نے نہ دیا میں نہ دی مخالفت پتا کیوں کرنا اے مولا حسین دے گستاخ نے بس منو اے تکلیف ہے اے مولا حسین دے گستاخ نے جیڑا میرے حسین دا گستاخ ہوئے میں اپنے پیر دی جتی دی لوگ تا ٹھٹا وار کے سٹنا سانو ایسے مالوی ملہ ملوانے خطار نہیں چاہی دے سانو اے چاہی دے جنہی اندر بھی حسین ہوئے جنہی بار بھی حسین
ادھر بات کرنے کا لہذا موضوع ہے لیکن توجہ عیسیٰ علیہ السلام 3 سال اللہ دی توحید تے شانہ بیان کرن تو بعد آکھیا میرے تو بعد ایک نبی آئے گا من بعد اسم محمد تواڈے وچوں جڑا نو پا لوے ساڈے کلمے چھڑ دیا جے احمد دا کلمہ اگلی گل جڑی عیسیٰ علیہ السلام نے کیتی نا دعا دے طور تے او سنن والی اللہ دی بارگاہ جا چک لے مولا ایک عرض دعا کرنا فرمایا عیسیٰ مانگ کی چاہیے اے مالکا امت محمدیہ نو بڑیاں شانہ دینیاں نہیں اس امت وچ بڑے متقی ہون گے پرہیزگار ہون گے ولی ہون گے کتب ہون گے ابدال ہون گے شیخ ہون گے کلندر عطاد ہون گے بڑے بڑے شہید ہون گے تے بڑے بڑے غازی بھی ہون گے تیرے نبی دے نہاں تو جانا بارن والے ہون گے فرمایا ہاں عیسیٰ مانگ کی چاہیے اے مولا کبھی کرم فرمائے نا میں عیسیٰ نوی مصطفیٰ دا غلام بنائے نا اللہ تعالیٰ دی بارگاہ چ دعا کی تھی اللہ نے عیسیٰ علیہ السلام دی دعا فوراً قبول فرما لی زندہ سمانت اٹھا لیا لوگوں فتوال شریف در رہن والیوں اے لوگوں سنو ذرا عیسیٰ علیہ السلام دی دعا قبول زندہ سمانت اٹھا لیا قرب قیامت عیسیٰ علیہ السلام زمین تے آن گے بڑے فخر نال سینہ تہان کے کہن گے اے لوگوں میں عیسیٰ ابن مریم اللہ کتاب عطا کی تھی او دی مہربانی اللہ منصب نبوت عطا کی تھا او دی مہربانی اللہ میں شانہ عطا کی دیا میں مٹی دا پریلا بنانا سا پھوک مارنا سا رب جہان ڈال دینا سی اللہ معجزات کمالات عطا کی دے او دی مہربانی اینا مزہ نبوت کتاب دے ہندیاں نہیں آیا جنہ مزہ آج حسین دے نانے دی غلامی وچیا رہا ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری عظمت شان قرآن عظمت حسین عظمت حسین حسینیت حسینیت نبی راہ وچ کھلوتے حضور دے انتظار وچ میری لائبریری چاہو میں کتابہ دا ڈھیر لگا دے گا کتھے کتھے نبی سلیمان علیہ السلام کھلوتے حضور دے انتظار چ سلیمان علیہ السلام دے مرید کھلوتے حضور بلکہ مدینے دی ترتیب جدو مکان ہی نہیں سی ویرانہ سی سلیمان دا مرید انتظار کردیاں روح پرواز کر کے سونا کدوں آئے گا نبیاں دے مرید راہ وچ کھلوتے رہے نبی کھلوتے رہے ان منو تے تینوں اپنی گل کرنی پینی ہے اسی اپنے مقدرہ تے کیوں نہ ناز کریے سانو کھلونا نہیں پیا تسی سمجھا ہی نہیں کتے پہنچیا پیا اپنی گل کر لگیا اے دے تے تانوں مچل جانا چاہیے سانو کھلونا نہیں پیا انتظار نہیں کرنا پیا ہزے دنیا دی آیا تو کن وچ خدا دی توحید نبی دی رسالت بنا آئیے اللہ اکبر اللہ اکبر اشہد واللہ الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ اذان پڑی گئی روح نے بھی سن لئی میں تسا بھی سن لئی بچہ تو نہیں نہ بول سکتا روح بولی کنوں بول کے کتنا گل کی تھی اپنے مالک نال ہور اچا دب کے بولو عشق چ بولو نبی دی یاد چ بولو قبر دے سامان لئی بولو حشر دی نجات لئی بولو اوے کائنات لیو اپنے ایمان دی سلامتی لئی بولو حضرات توجہ دیا جائے روح بولی ہن میرا جملہ سن لو تو جملہ سنیے 5 دن پاک دی نسبت لے کے 5 دفعہ سبحان اللہ او بندہ جڑا سمجھدا ہے میں حضور دا غلام ہاں جنت دا حقدار ہاں حضور دا غلام ہاں جنت دا حقدار ہاں حضور دا غلام ہاں جنت دا حقدار ہاں او 5 دفعہ اونچی اونچی سبحان اللہ بولے روح بول کے رب نوں کیا بھی ہے اے مولا تیرا شکر تو مینوں کافراں دے
مسلماناں دے نبی دے عاشقاں دے جسماں وچ ٹوریا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری یا اللہ تیرا شکر ہے مینوں مسلماناں دے ویڑے ٹوریا تے مسلماناں دے نبی دے عاشقاں دے وجوداں وچ ٹوریا روح خوش ہو گئی اچھا توجہ بڑی قابل توجہ بھائی حضرت عیسیٰ علیہ السلام دا دور گزریا زمانہ جاہلیت بس ایک گل ایک قسط ہو بس توجہ دیا او زمانہ جاہلیت جس زمانے دے اندر ماں نو مکے دی منڈی چ نیلام کیتا جا رہا ہے باپ نو مکے دی منڈی چ نیلام کیتا جا رہی ہے تاریخ دی کتاباں پڑھو بچیاں نو زندہ دفن درگور کیتا جا رہی ہے کتاباں دے ایک نام ہوندا ہے دحیہ کلبی اے بعد وچ کلمہ پڑھ کے مسلمان ہویا کائنات علیو ذرا توجہ دیا جی ماحول دے مطابق ہی گفتگو کرنی ہے مزاج دے مطابق ہی کرنی ہے پاویں روز پہ کریے کرنی تے انہاں دی نبض چیک کر کے حضرات توجہ بچیاں نو زندہ دفن درگور کیتا جا رہی ہے دحیہ کلبی نام ہوندا ہے ایک دن بعد وچ کلمہ پڑھ کے حضور دا غلام ہویا ایک دن نہ پورا پیر تھلے نہیں لاندا انج پمبا پنجا لگا کے ٹردا رہا ہے حضور دی بارگاہ چ آیا ہے حضور نے فرمایا دحیہ کی گل ہے اج پورا پیر تھلے کیوں نہیں لاندا آندا سونیا اللہ دی چھوٹی چھوٹی مخلوق کو پہ ڈرنا کدھر میرے پیراں دے تھلے آ کے مر نہ جائے تے میں قیامت والے دن جواب دے ہوا اللہ دے نبی نے فرمایا اے دحیہ تینوں خدا دی چھوٹی چھوٹی مخلوق دا خیال آ گیا او جڑی 5 سال دی بچی زندہ دفن کیتی ہے او دا تینوں کبھی خیال نہیں آیا آندا سونیا جدوں بچی دا خیال ہوندا میرا دل خون دی انسور ہوندا جسم دے روندے کھڑے ہو جاندے نے اللہ دے نبی نے فرمایا اے دحیہ اے میرے غلام بیٹھے نے مینوں تے تیری زندگی دی ہسٹری دا لمحہ با لمحہ خبر ہے اے میرے غلام بیٹھے نے انہاں نوں سنا کیویں تو اپنی بچی لے کے گیا اپنی بچی نوں زندہ درگور دفن کیتا اللہ سونیا زمانہ جاہلیت میرے گھر دے اندر آنے والا ایک مہمان میں اپنی بیوی نوں آکھیا جو بیٹا پیدا ہویا اونوں پال پوس کے جوان کر لئی بیٹی پیدا ہوئی زندہ درگور دفن کر لئی حسب روایت مکہ دستور مکہ اے بچی نوں زندہ دفن کر لئی آندا میں بیوی نوں آکھیا 5 سال واسطے ایران یمن یمامہ دے اندر سفر تجارت جاریہ آندا میں سفر کرن واسطے چلا گیا تجارتی نظام کردا رہیا جدوں تجارت کر کے واپس آیا مکے داخل ہویا اپنے مکان دا دروازہ کھڑکایا اندر گیا اگے 5 سال دی عمر دے قریب ایک بچی بھی ٹہل دی آندا میں اپنی بیوی نوں پوچھیا اے بچی کون ہے انہاں آکھیا تیری بیٹی ہے میں جنم دتا آندا میں تے تینوں حکم دے کے گیا سا بیٹا پیدا ہویا پال پوس کے جوان کر لئی بیٹی پیدا ہوئی زندہ درگور کر لئی تینوں میرا حکم یاد نہیں سی اگوں دی بیوی آندی ہے اے دحیہ مینوں تیرا حکم یاد سی پر میں کی کر دی میں ایک ماں سا میرے اندر ایک مہمتا ہے پر تو کی جانے اے ماں دی ممتا کس چیز کا نام ہے اے ماں دی ممتا دنیا دی لالچ تو بعد اے ماں دی ممتا دنیا دے تمے تو بعد اے ماں دی ممتا دنیا دی بناوٹ تو بعد اے ماں دی ممتا دنیا دی سجاوٹ سے بعد اے لوگوں جنوں دنیا دی کسے جگہ تے سکون نہ آوے اطمینان نہ آوے او باپ دی محبت سینے چ لے اپنی ماں دے قدماں نال چمٹ جائے اللہ سکون دی دولت عطا فرما دیندا ہے کائنات علیو ذرا توجہ دیا میرے کریم نبی دے غلامو سنو ذرا حضور نے فرمایا دحیہ پھر آندا سونیا میں اپنی بیوی نوں غصے آیا تو تے میری نہ کٹوا دتی رشتہ دار میرے متعلق کی آکھن گے محلے دار میرے متعلق کی آکھن گے جلدی کر ہنے غسل کرا کپڑے پہنا اج دفن کر کے میں اپنی عزت بحال کراں گا اودی بیوی نے ہاتھ مان لے او دحیہ میری بچی نہ لے کے جائے میں بڑے نازاں نال پالے بڑے لاڈاں نال پرورش او لوکو ماں تے ماں ہوندی
मां ते मां होंदी मां की अपनी औलाद दा ठुड्डा लगना बर्दाश्त नहीं कर ली पर जिस मां नूं खबर होवे मेरी बेटी नूं हुणे जिंदा दफन कर गौर कर दिता जाना उस मां दा दर्द मैं किवें बयान करा ओदा हिजर किवें बयान करा कायनात वालियो ओदा गम किवें बयान करा ओए लोगों जरा तवज्जो दिया हुजूर ने फरमाया दसिया फिर आंदा हुजूर बीवी ने मिन्नतां कीतियां मैं गुस्से होया मैं ओनू तबका मारिया ओ मेरे डर दी वजह तो बच्ची नूं नखलाउण वास्ते लै गई कदी नखलांदी है कदी रोंदी है कदी सीने ला लैंदी बच्ची मां दा रोना वेख आंदी ओ मां की गल अज तेरा अजीब ने खिलाना अज तक तू इंजदा नहीं ने खिलाया ओ मां तेरा रोहन की वजह की मां दिल ही दिल में गल्लां करके आंदी नीती तू की जाने अज तेरे नाल की बीतन वाली हजूर ने फरमाया दसिया फिर अगे सुना मेरे सहाबा नूं आंदा सोनिया मेरी बीवी बेटी नूं गुसल करा कपड़े पहना बाजू च लैके बैठी भी रोवे आंदा मैं बच्ची नूं बाजू तो पकड़िया लैके दरवाजे बाहर निकलन लगा मैं तरीके मक्का चो पढ़ रही हूं उठाओ तरीके मक्का कायनात वालियो मैं सऊदी अरब मक्के शरीफ ओ पहाड़ तक आया जिथे बच्चियां नूं जिंदा दफन करदे सन हजरात लारी अड्डा बना दिता गया ओते होर कोई गड्डी खड़ी ही नहीं होंदी जड़ी खड़ी हो जाए हजरात चलन दे काबिल ही नहीं रहिंदी कायनात वालियो मैं उस जगह भी चक के आया मैं लोकां नूं उत्थे रोंदियां वेख ओए लोको हजरात की होया आंदा मैं अपनी बेटी नूं बाजू तो पकड़िया लैके दरवाजे बाहर निकलन लगा अगे मेरी बीवी बच्ची दी ढाल बन गई आंदा मैं बीवी नूं धक्का मारिया बच्ची लैके दरवाजे बाहर गलियां बाहर मोहल्लियां बाहर मक्के दी ऊंचियां पहाड़ियां ते चढ़ गया आंदा मैं गड़ा खोदना शुरू कर दिता बच्ची आंदी है बाबा 5 साल तो बाद आया आउंदी ही मेहनत मुशक्कत वाला काम शुरू कर लिया ए बाबा चल घर चल आज आराम कर ले ए काम कल कर ले बच्ची नहीं जान दी गड़ा ओदे वास्ते ही खोदिया जा रही है आंदा मैं बेटी नूं आखिया पीछे हट के बैठ बच्ची बैठ गई आंदा मैं गड़ा खोदा रहा आंदा सोनिया जो मैं अद्धा गला खोल लिया चेहरे ते पसीना कपड़े पसीने नाल भर गए बच्ची उठदी है करीब आउंदी है सिर तो दुपट्टा ला लैंदी है आके मेरे कंधे ते हाथ रख के आंदी ओ मेरे अब्बू लिया मैं तेरा पसीना साफ कर रही ए मेरे पापा वेख तेरे कपड़े पसीने नाल भर गए ओ दुनिया वालियो जरा तवज्जो दिया हजूर ने फरमाया दसिया तेनू बच्ची दी आदाद बोलां दा जुमलियां दा कोई एहसास रहम आंदा नहीं आका बल्कि मैं बच्ची नूं गुस्से होया पीछे हट के बैठ बच्ची सहम गई डर गई मेरे तबके वाली आवाज ना डर गई जा एक पत्थर दे बैठी इंज दोनी हाथ रुखसार ना रख के मेरे वाल वेखी जा रही आंदा मैं गड़ा खोदा कदी बच्ची वेखा कदी गड़ा खोदा कदी ओदे वाल वेखा आंदा जी मैं सारा गड़ा खोद के बाहर निकलिया मैं बच्ची नूं आवाज मारी बच्ची दौड़ दी आई आंदा मैं धक्का मारिया जमीन दे गड़े च उत्तों मट्टी पानी शुरू कर दी बच्ची रोंदी है चीखा मार दी है मेरे अब्बू ना मट्टी पा मैं तेरी बेटी है ए पापा मेरी उम्र का ख्याल कर ले ए पापा पत्थरेली जमीन बाबा तू मट्टी सुटने विच पत्थर होंदे सिर दिल लगदे दर्द होंदी है मेरी
ابو نہ کرنا اے بابا میں بول لیا مٹی منہ وچ جاندی اکھیاں کھول لیا مٹی اکھیاں چ جاندی اے میری ابو نہ کرنا میری عمر دا خیال کر لے میری محفوظیت دا خیال کر لے میری معصومیت دا خیال کر لے اے بابا نہ کر کیا نالے جدا سلوک نہیں نعرہ تکبیر دیا نالے جدا سلوک نہیں کریدا اوے لوکو ضلع ناروال فتوال شکرگڑھ تحصیل چ رہن والیو او سنو او لوکو دیا تے پرائیاں ہوندیاں نے اج نہیں تے کل نہیں تے پرسوں انہاں دیا نے ودیا ہو جانا ہوندا اج میں تانوں بھی برس دیاں گا او گھراں وچ دیا کولوں کمی بیشی کم کاج کردیا ہو جائے اچھی نہ بولیا کرو انہاں دے دل بڑے نرم ہوندے نے بڑے نازک ہوندے نے پتہ نہیں اگلے گھراں وچ کیہو جہا سلوک ہوے او لوکو پتر پیو دی جائیداد دے وارث ہوندے کیا پیو دے لاش دی وارث اے کائنات دے لوکو پتر پیو دی جائیداد دے وارث بن دے دیاں ماپیاں دے لاشیاں دی وارث جدو کسی دا باپ دنیا تے چلا جائے تے برا جدو میت چکر آ جان بہن آواز دے کے براواں دے پیر وے ویرا میرے بابے نو زنا لے کے جائی حضرت رج کے دیدار ہی نہیں کیتا اوے لوکو دیا نال پیار کریا کرو جتنے دن بابے دے بیڑے وچ رہن اوے میرے بھائیو بہناں نال پیار کریا کرو اے بہناں اج نہیں تے کل نہیں تے پرسوں انہاں ودیا ہو جانا ہوندا کائنات لیو ذرا داہیا دی بچی دا خیال کریا اے میرے پاپا نہ کرنا دیا نال انج دا سلوک نہیں کریدا حضور نے فرمایا داہیا تینو بچی دے جملیاں دا کوئی احساس کوئی خیال آندا نہیں آقا میں مٹی ڈالی گیا ادھے نالوں زیادہ بچی ترس گئی چھوٹا جی قد آندا چھوٹا جی قد چھوٹی جنی عمر میری بیٹی دی نالے رووے تے نالے سناوے ماسٹر رفاقت صاحب حافظ نویس صاحب دنان صاحب علماء کرام حضرات اے میرے نبی دی عاشقوں تے دیوانے ہو نالے سنائے تے نالے رووے آندا چھوٹا جہا قد چھوٹی جنی عمر چھوٹے چھوٹے بچی دے ہاتھ انج بچی نے ہاتھ بن آندہ بن کے تو نے سر دے اتے رکھ لے کہ میرا پیو مٹی پہ سٹ دے شاید میرے ہاتھ ویکھے تے میرے تے رحم کھائے ترس ہاتھ بن کے بچی نے آواز دیتے بابا نہ کر میرے جڑے ہتھاں دا خیال کر ایک نہ سنی مٹی ڈالی جا رہی ہے اوے دنیا والیو اج میری تے تیری بیٹی آکی اے پاپا اج میری تے تیری بہن آکی اے بھائی ایک سوال ہے فرمائش ہاتھ جوڑ کے کرنی ہے پوری کر دے ترلائی منت اوے برا دا کلیجہ پھٹن ہوا جائے گا باپ دا کلیجہ پھٹن ہوا جائے گا برا اپنی بہن دے ہاتھ کھول گے باپ اپنی بیٹی دے ہاتھ کھول گے پیشانی چوم کی آکھے گا او بیٹی بہنا ہاتھ جوڑ کے کرنے کر تیری ہر فرمائش پوری کرانی لیکن ہاتھ نہ جوڑ ہاتھ یو کڑیاں جوڑ دیاں نے جنہ دے سورہ دندیوں نہ ہو جنہ دے سورہ دندیر نہ ہو او پہنا ہاتھ جوڑ دیا نے
اوے میرے بھائیو کبھی بہنا وال کنڈ نہ کریا جے او پتہ نہیں کنے کام کنے دکھ سینے چ پال کے اپنے گھراں وچ باپ دی پگ دی لاج رکھ دیا زندگی گزار رہی ہیں براواں دی عزت دی خاطر زندگی گزار رہی ہیں کدی کدی بہنا دے میرے بھی چھایا کرو ہزاراں غماں تے دکھاں وچ مبتلا ہوندیاں نے جدوں برا آ جان پیو آ جان او بیٹیاں اگے ود کے سلام دا پیار لے پیو دے بھرا سینے دے نال جدوں اپنی بیٹیاں بہناں دے سر لا لے او سر نال لگ جان بہناں ہزاراں غم بھول جاندیاں نے او دکھاں نوں بھول جاندیاں نے او لوکو اپنی بیٹیاں دے سر سینے نال لا کے انہاں دے غم دور کرن والے ذرا تغیہ دی بیٹی دا خیال کرے اندر حضور میری بیٹی دی آخری الفاظ ایسا اے میری ابو ہن میں تینوں منع نہیں کر دی ہاتھ جوڑ کے آنی ہے بھئی مٹی ڈال کے دب درس کے جائی صرف ایک سوال کرنی اے بابا جاندیا جاندیا اے دے دستا جا آخر تیری بیٹی دا قصور کی ہے میری خطا کی ہے کس جرم دی سزا صحابہ نے لفظ سنے صحابہ دیا چیخاں نکل گئیاں میرے نبی دیا کان نم ہو گئیاں اندھا سونیا میں پھر مٹی ڈالن لگ پیا بچی تب درس کا تسلی نہ لایا آندھا سانو تے بچیاں دے مقام دا پتہ نہیں سی تساں دسیا لوکو دیاں دیاں انہوں تے غم غصہ نہ کریا کرو اے زخمت نہیں بلکہ دیاں لا دیاں رحمتاں بن کے دیاں لے حضور سانو تساں دسیا باپ نے نلام نہ کرو ادا چہرہ ویکھو کعبہ ویکھن والا ثواب دے گا ماما نلام کرنے سا تساں دسیا اے لوکو مکے والیو ماں نلام کرن والی ہستی نہیں رب نے جنت عرش مولا دے بنائی آقا تساں جنت مہا دیا قدمہ تھلے سجا چھڑی ہے حضور ہے ساری عزت تساں عطا کیتیا تواڈا کرم ہویا ہے شاعر نے عکاسی کر کے کیا اس کرم کا کروں شکر کیسے ادا جو کرم مجھ پہ میرے نبی کر دیا لمحہ لمحہ ہے مجھ پر نبی کی عطا دوستو اور مانگو مولا سے کیا یہ کم ہے کہ میرے خدا نے مجھے اپنے محبوب کا امتی کر دیا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت عظمت و شان مصطفیٰ این اس تشدد دے دور وچ اس کفر دے دور وچ جدوں ماواں نو نلام تے باپ نو نلام تے بیٹیاں نو زندہ دفن کیتا جا رہا سی حضور دی امی جان آندیاں نے سیدہ طیبہ امینہ کائنات فرماندیاں نے این اس زمانہ جہلیت وچ حضور دی آمد دا ویلا ہو گیا آندیاں نے نور مصطفیٰ میرے بطن پاک دے اندر آیا پہلا مہینہ بس میں 5-7 منٹ توڑے لینے نے بس توجہ دیا حضور دی امی جان میں میلاد پڑھن لگا حضور دی امی جان حضرت سیدہ طیبہ امینہ کائنات آج بھی میں خدا دی قسم تکے مقام ابوا تے بڑے بڑے پرہیزگار تے بڑے بڑے ولی تے بڑے بڑے اعلیٰ لوگ اتھے جا کے حضور دی امی جان دی قبر دے انج پگ لا کے تے قبر نو صاف پہ کرتے تے نال آندے
ماں کلے کائنات دیاں بہاراں تیرے لال دے صدقے نے ساڑیاں عزتاں تیرے لال دے صدقے نے حضور دی امی جانا پہلا مہینہ رات نو ستی مینوں خوشبوواں دے ہلے پیاون رات نو ستی ایک بزرگ آئے لمبا قد سفید لباس میں نہیں جان دی کون نے میں پوچھیا بابا جی تسی کون ہو نی بیٹی آمینہ میں تیرا بابا آدم تینوں مبارک دین آیا ہاں تو نبیاں دے سلطان دی ماں بنن والی میں میلاد شروع کر دیتا پڑھنا حضرت شاہ ولی اللہ محدث دہلوی آندے جڑا نبی کریم دا میلاد خوش ہو کے کرے تے کرائے سنے تے سنائے اللہ دے زندگی تے کئی گناہ معاف فرما چھڑدا ہے ہن میلاد سنو نالے جومو نالے سرور لو حضور دی امی جان آندیاں نہیں پہلے مہینے آدم دی زیارت دوسرے مہینے نوح تیسرے مہینے شیش چوتھے ماں ابراہیم جد الانبیاء دی زیارت چوتھا ماں میرے شوہر دا انتقال ہو گیا آندیاں نے پھر منوں راتاں نو نیند نہ پینی کرنی پانچواں ماہ لگ گیا دنے سہیلیاں نے آ جانا کرنا میرا دل بہلا رات پینی غم وچ نڈھا انہاں بیبیاں نو کدوں نیندر پیندی ہے جنہاں دے سہاگ اجڑ سن تے نبیاں دے سلطان دی ماں آندیاں نے ساری ساری رات جاگ دیا رہنا کدلے اکھ لگنی پانچواں ماہ لگ گیا اکھ لگ گئی آندیاں نے مینوں آواز آئی اللہ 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 میں اٹھ کے بیٹھ گئی میں ویکھن لگ پئی میرے کمرے وچ کون ہے شوہر دا تے انتقال ہو گیا ہے اللہ اللہ کون پیا کردا ہے فرماندی اٹھ کے بیٹھی مینوں کوئی نظر نہیں آیا میں سمجھی شاید کوئی سین وچ ہوے میں سین وچ گئی مینوں اوتھے بھی کوئی نظر نہیں آیا آسمان نے رک کر لیا اے مولا میرے کمرے وچ بھی کوئی نہیں سین وچ بھی کوئی نہیں مگر تیرا نام کون پیا جپدا ہے آواز آئی آمینہ اے کوئی اور نہیں تیرے بطن اندر میرا حبیب ہے جڑا اللہ اللہ پیا کردا حضور دی امی جان فرماؤندیاں نہیں سہیلیاں کدن آ گئی یعنی آمینہ چل کھو تو پانی لے آئیے میں انہاں دے نال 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 پئی جانی ہاں او میرے اگے اگے ٹردیاں جاندیاں نے یکدم پیچھے آ جاندیاں نے میں آنی نی سہیلیو تانوں کی ہویا ہے آندیاں نے آمینہ جدوں تیرے اگے ٹرنی آواں سانوں سورج دی تپش پہندی ہے جدوں تیرے پیچھے آنی آواں سانوں سکون دی دولت مل جاندی ہے حضور دی امی جان آندیاں میں کھوہ تے پہنچنی ہاں میں وی نکیاں میریاں سہیلیاں کھوہ وچ ڈول سٹدیاں نے پانی بھردیاں نے باہر کڈدیاں نے لے کے ٹر جاندیاں نے پر جدوں میری واری ہوندی ہے میں کھوہ دے قریب ہونی ہاں پانی اچھل کے میرے قریب ہو جاتا ہے حضور دی امی جان تجربہ طاہرہ دیاں نے جنہیں میں پانی لے کے واپس ہوندی ہاں میری سہیلیاں کے کے جا رہی ہیں پتھرولی زمین انہاں کھڑے تے برتن اپنے چکے ہوئے نے کوئی سچے ڈول دی تھلے پتھرولی زمین پتھراں دی نوکاں تے ٹوکا پئیاں چکدیاں نے کوئی سچے ڈول دی ہے کوئی کھبے ڈول دی ہے حضور دی امی آندیاں نے میں وی ہونا پتھراں تے اردو جانیاں جڑا پتھر میرے پیر دے تھلے ہوندا ہے او گئی پتھر نرم ہو جاتا ہے حضور دی امی جان فرماندی نے ویلا گزردا گیا او اثار محسوس ہوئے ولادت کوئی سہیلی دایا کول نہیں حیران پریشان تھوڑا جا ویلا گزریا چار بیبیاں میرے کول آ کے بیٹھ گئیاں میں نہیں جاندی میں پوچھیا تسی کون ہو ایک آندی ماں حوا ایک آندی ماں آسیہ ایک آندی ماں مریم ایک آندی ماں ہاجرہ نی آمینہ تین مبارک ہوئے اسی تیرے لال دیاں دائیاں ماہیاں بن کے آیاں حضور دی امی جان آندیاں نے پھر 10 حوراں آ گئیاں انہاں میرا طواف کیتا ایک شربت دا پیالہ دیتا رنگت دودھ والی
پیتا تے شہد نالوں زیادہ مٹھا تسلی ہو گئی آپ فرماندیاں نے تھوڑا جا ویلا گزریا خارج منی نور میرے بدن پاک جو نور خارج یعنی حضور دی جلوہ گری ہو گئی آمد ہو گئی سرکار آئے اینا نور پھیلیا میں جدر میں دیا مشرق نور مغرب نور شمال نور جنوب نور ہر پاس نور ہی نور ہے نور کیوں نہ ہوگا نور ہے ازلی چمکیا غائب اندھیرا ہو گیا جی کملی والا آ گیا ہر تھان سویرا ایک دفعہ تسا پڑھ لے جی کملی والا